السلام علیکم جی، میں ثقلین بخاری تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ اج ساڈے نال موجود نیں سائیں اسحاق صاحب تے اج دی ویڈیو اک چھوٹی جیہی ویڈیو اے تے ویڈیو نوں لائک کمنٹ ضرور کرنا۔ اک چھوٹا جیہا واقعہ تہانوں سنان دے سائیں اسحاق، بہت پرانا تے بہت ہدایت آلی گل اے، تہانوں سن کے اچھا لگے گا۔ سادی جیہی ویڈیو اے تے ویڈیو نوں لائک کمنٹ ضرور کریا کرو۔ اج دی جیہڑی ویڈیو وے اوہدے وچ سائیں اسحاق اک تہانوں قصہ سنان دے دیانتداری دے متعلق، تے میں امید کرنا کہ تہانوں اوہ قصہ، اوہ واقعہ پسند آوے گا۔ جی سائیں جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ایہہ جنے بھائی صاحب سندے ہو پئے۔ جی جی۔ میں سائیں لوک مسکین بندہ۔ انج ای اے جی۔ تے بندیاں دے وچوں مینوں سمجھدے نیں گھٹیا، کیونکہ اس ذہن دا بندہ کوئی نہیں، جیہڑی میں گل کرنی اے۔ واہ سائیں جی۔ پرانے وقت دی گل اے۔ اچھا۔ اک بادشاہ سی۔ جی جی۔ اوہدے چھ وزیر سن۔ اچھا۔ چھ وزیر۔ صحیح ہو گیا۔ چھیاں وزیراں دے وچوں جیہڑا بادشاہ ہوندا اے، اوہ اوہناں ساریاں نالوں سمجھدار تے سیانا ہوندا اے۔ انج ای اے۔ تاں بادشاہ بندا اوہ۔ بالکل سائیں جی۔ اوہ بادشاہ ہر گل دا واقف سی تے بڑا سیانا، بڑا دانا بندہ سی اوہ۔ اوہدے اندر اک خیال آیا، عمر رسیدہ ہو گیا۔ اچھا۔ بڈھڑا ہو گیا، بزرگ بن گیا۔ اوہدے اندر خیال آیا کہ اولاد تے میری ہے ای کوئی نہیں۔ اچھا۔ نہ دھی اے، نہ پتر اے۔ تے میرے پچھوں کیہڑا بندہ جیہنوں میں بادشاہی دیاں؟ صحیح ہو گیا۔ اوہنے جناب اک کم کیتا۔ اوہنے کسے چیز دے چھ دانے منگوائے۔ اوہ چھ دانے دتے نیں اک اک وزیر نوں۔ آکھیا کہ ایہہ بی جیہڑا، اچھا، اک اک بیجو سارے جا کے تے گملیاں دے وچ وکھو وکھ۔ صحیح اے۔ ایہہ اگا کے لیاؤ۔ اچھا۔ جیہدا چنگا ہویا، اچھا، بادشاہی اوہدی اے۔ واہ۔ اوہناں آکھیا، جی ٹھیک اے۔ جیہڑا چھیواں وزیر سی، اچھا، اوہنوں وی دانا دتا۔ اوہدا ناں سی زاہد۔ واہ۔ زاہد۔ ٹھیک۔ جیہڑا بندہ دیانتدار، ایماندار، اچھے خیال دا، صفا دماغ دا بندہ اے، اوہدا بار بار ناں لئی دا اے۔ انج ای گل اے سائیں جی، کوئی شک نہیں۔ اوہ چھیواں وزیر جیہڑا سی، اوہدا ناں سی زاہد۔ ایہہ چھیویں دانے لے کے ٹر گئے نیں۔ اچھا۔ ایہناں وکھو وکھ جا کے دانے بیجے۔ اچھا۔ خدمت کردے رہے۔ اچھا۔ ایہہ جیہڑے پنج وزیر سن، جی جی۔ ایہناں دے پودے اگ پئے۔ واہ۔ تے بڑے بڑے سوہنے پودے پھٹے۔ اچھا۔ ایڈے ایڈے ہوئے نیں۔ اچھا۔ زاہد جیہڑا سی، اوہنے بڑی محنت کیتی اے۔ ہاں ہاں۔ اوہدا پودا پھٹیا ای نہیں۔ اچھا۔ اوہ بغیر گملے توں ای آ کے کھلو گیا، مایوس ہو کے۔ بادشاہ دے دربار چ۔ بادشاہ دے دربار چ۔ تے خیال آیا، ایہناں ساریاں دے پودے اگے نیں، میرا اگیا ای نہیں۔ اوہ مایوس ہو کے تے کھلوتا اے کہ میں تے پچھے رہ گیا ساریاں نالوں۔ صحیح ہو گیا۔ آکھیا، اچھا، ہاں بھائی۔ اک بولیا، اوہنے آکھیا، جی میں بڑی محنت کیتی۔ دوجا بولیا، میں بڑی محنت کیتی۔ تیجا بولیا، میں بڑی محنت کیتی۔ چوتھا بولیا، میں بڑی محنت کیتی اے۔ پنجواں بولیا، میں بڑی محنت کیتی اے۔ زاہد نوں پچھیا، توں سنا بھائی۔ اچھا۔ زاہد آکھیا، جی محنت تے میں وی بڑی کیتی اے، خدا جانے میرا پودا اگیا ای نہیں۔ صحیح اے۔ بادشاہ سلامت آکھیا، توں ٹھیک ایں، ایہہ غلط نیں۔ جنہاں دے پودے اگے نیں۔ جنہاں پنجاں دے پودے اگے نیں، ایہہ پنجے ای جیہڑے نیں، صحیح نہیں۔ بے ایمان نیں۔ ہاں، ایہہ صحیح نہیں، بددیانت نیں۔ آکھیا، اوہ وزیر بولے، بادشاہ سلامت، ایہہ چنگی گل اے، سانوں انعام کی دیندے ہو فیر؟ اوہ جیہدا پودا اگیا ای نہیں، اوہنوں بادشاہی پئے دیندے ہو۔ واہ۔ تے جنہاں دے اگے نیں، ایہناں نوں تسیں حکومت دولی سمجھدے ہو پئے۔ ٹھیک ہو گیا۔ آکھیا، گل سنو، تسیں پنجے بددیانت ہو۔ ہاں، ہاں۔ ایہہ بندہ دیانتدار آدمی تے ایماندار اے۔ زاہد، زاہد، ایہہ ایماندار بندہ اے، تسیں بے ایمان ہو پنجے ای۔ اس گلے ایہہ شاہی ایہنوں دتی اے۔ آکھیا، جی کس طرح؟ بادشاہ سلامت آکھیا، جیہڑے میں چھی تہانوں بیں دتے نیں وکھو وکھ، اوہ بیں جیہڑے نیں میں ابالے سن۔ واہ۔ اوہ اگ ای نہیں سن سکدے۔ صحیح ہو گیا۔ تے تساں جا کے میرے والے بیں سٹ چھڑے نیں، ایہہ اپنے بیں بیجے نیں جیہڑے اگے نیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوہ جیہڑا بیں اوہنے بیجیا، اوہنے بددیانتی نہیں کیتی۔ اوہی بیں تے میں اوہی بیں بیج کے، واہ، تے اوہ خدمت کردا رہیا۔ واہ۔ سمجھ آئی؟ جی، جی۔ اوہ دیانتدار بندہ اے۔ اوہ لالچ چ آ گئے۔ اوہنے حکم عدولی نہیں کیتی۔ تساں پنجاں نے حکم عدولی کیتی اے۔ تسیں بے ایمان ہو۔ ٹھیک۔ اوہ ایماندار آدمی اے جیہنوں میں ایہہ تاج سر دا پیا دینا۔ واہ جی۔ ایہہ اس لائق اے۔ واہ۔ تسیں اس لائق نہیں ہو۔ انج ای سائیں جی، ایمانداری بڑی چیز اے۔ اوہناں دے دل چ لالچ آ گیا۔ اوہ تے شیطان والے پاسے چ لگ گئے۔ انج ای۔ شیطان جیہڑا اے، ہر نیک کم دے وچ اوہ بندے نوں گھساندا اے۔ کوئی شک نہیں۔ اوہ لالچ چ آ گئے تے نفس دے آکھے لگ کے تے بیں دوجے لیا کے بیج چھڑے نیں۔ واہ سائیں جی، واہ۔ اوہ بددیانت ہو گئے، ایماندار نوں بادشاہی لبھ گئی۔ بڑی گل اے سائیں جی، بڑی گل۔ السلام علیکم۔